پروردگار نے قرآن جو فرمایا جڑے ویلے زلیخا یوسف دے قریب آئی زلیخا نے یوسف دا ارادہ کر لیا اللہ نے فرمایا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا الرعا برہان ربی کہ یوسف اللہ دی دلیل نہ بیخ دے مفسرین فرما دینے وہ دلیل کی ہے جدو زلیخا یوسف دے قریب آئی یوسف نے گھبرا کے دیوار وال بیکھیا دیوار وچ اپنو آپ دے ابا جان آپ دے مرشد کامل حضرت یعقوب نظری ہے انہاں اپنے دنداں دے بیچے انگلی دبائی ہے نالے فرما دینے یوسف پترا دوڑ جاؤ پترا دوڑ جاؤ نبیاں دی اولاد ہے آپ بھی نبی ہیں پترا گناہ نہ کری دوڑ جا اللہ دے نبی یوسف تالے لگے دروازے بل دوڑ پہ تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے دائم الحضوری کو سوری آنے والے ہوں پتہ چلے آپ پیچھے سائیں جوندے ہوں بچانے آئی جاندے گرامی قدر حضرات میرے واسطے بڑی خوش بختی ہے کہ اللہ کریم نے حاضری دے شرف عطا فرمایا فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا مفتی حامد علی قادری اشرفی صاحب آپ بھی تشریف لے آئے میں نے بھی خوش آمدید کہنا قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولو فرمایا بے شک اللہ تو ہڈا ولی ہے اور اس دا رسول تو ہڈا ولی ہے آیت مبارکہ دے اتنے حصے نے ایتے سمجھا دیتا کہ کسے ولی نو مندہ نہ بولی اللہ فرماندہ میں بھی ولی ہاں تو میرا رسول بھی ولی ہے عرض کہتی اللہ ہور کون ولی ہے فرمایا والذین آمنوا لوگ جڑے اللہ تے رسول تے ایمان لے آئے وہ بھی ولی نے عرض کہتی اللہ کیا ہر ایمان دا دعوے دار ولی ہے فرمایا ہر ایمان دا دعوے دار ولی نہیں اگر اُدھ چی نشانیاں پائیاں جاوان پھر انہوں ولی سمجھے آجے اور نشانیاں کی نے فرمایا والذین آمنوا الذین یقیمون الصلاۃ او ایمان والے جنہاں اپنی نمازہ نو قائم رکھیا ویؤتون الزکاۃ زکاۃ ادا کی تھی وہم راکعون پھر رکوع بھی کر دیتے حالانکہ رکوع تے نماز دے وچ موجود ہے مگر اللہ نے یقیمون الصلاۃ کہہ کے نماز دا علیحدہ ذکر کیتا تے آخر تے رکوع دا علیحدہ ذکر کیتا پتہ چلے آکے رب دسنا چاہتا ہے کہ صرف 5 وقت نماز ہی نہیں پڑھ دے بلکہ رات نو اٹھ کے ایک کچھ نفلان دا اوور ٹائم بھی لگان دینے اور رات نو اٹھ کے کوئی رکوع تے سجود بھی کر دینے اللہ نے قرآن مجید سے جڑی اولیاء اللہ دیا شانہ تے جڑی نشانیاں عطا فرمائیاں بس وہ نشانیاں قرآن چو پڑھ کے تے میں آپ احباب نو تھوڑی جی ولیاں دی شان تھوڑی جی سیدان دی شان سنا کے تے بس میں اجازت چاہاں میں ہن منڈی بہاؤدین تقریر کر کے آیا تقریباً میں راتوں رات ہی کو تقریباً 400-450 کلومیٹر سفر کیتا ہے کہ میں تواڈی خدمت چ تواڈی زیارت علی شاہ جی قبلہ دی زیارت علی حاضر ہو گیا ہن انہی سبحان اللہ فرماؤ میری تھکاوٹ اتر جائے میں تانوں مدینے چھوڑاواں جنہ جنہ ہاتھ نہیں نہ چکے نال دے بیلی چکے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے حضور دائم الحضوری کو سوری دے گنبد دا بوسا لے کے آواز گنبد خضرانو جا کے چمے تے آنکھیں مدینے دے امائیہ اکھی ویخ کے آئیاں رات ساری گزر گئیا تیرے غلام دے بوئے تے بے کے تیرے غلام اجے بھی تیری رواں پہ اڑی کے دینے یا اللہ جڑا اس تو اچھا بولے اگلا رمضان شریف شاجی دے نال مدینے گزار کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے جڑا یہ اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے درباری دائم الحضوری سبحان اللہ ادا مطلب ہے کہ ایتھے حضوریاں لگ دیاں نے ایتھے حضوریاں پیش کیتیاں جا رہی ہیں اللہ کرے ساڈی حاضری بھی لگ جائے تے حضوری بھی ہو جائے اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا
جڑیاں میں پڑھیاں انہاں دا ترجمہ کسے بابے دی زبان وچ کراں کہ انہیں آکھیا سی لگی والیاں دی اکھ نہیں لگدی لگی والیاں دی اکھ نہیں لگدی یا رفیق تو تارے گندا رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے ہن میرا دل کردا ہے ان آیات دا ترجمہ حضرت پیر باہو کول کروا کے دیواں تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی ہاتھ جا کے بولو مینوں پتہ لگے میں نبی پاک دے جوڑے جاگ دے نوکر وچ بیٹھا گرامی قدر حضرات پیر باہو نے آیات دا ترجمہ کیویں فرمایا آپ ارشاد فرماتے ہیں راتی رتی انہاں نیند نیا آوے تے دنے بہت آئے حیرانی وہ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَعْطِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی وہ میں قربان تنا تھی باہو جنا ملیا پیر جلانی پیر باہو جلانی جلانی ہو جنہوں سمجھ آئی اچھا بولے سبحان اللہ پیر باہو فرماتے نے راتی نہ نیند نہ جاوے اے تسی جاگ رہے ہو 4 بجن والے نے نیند بھی آئی ہے جاندے کیوں نہیں زمین کے بیٹھے ہو بغیر ٹیک لگایا ساری رات گزار دیتی جے تسی اپنی ماں باپ اولاد گھر بار اپنی دکانہ مکان فیس بک واٹس ایپ سوشل میڈیا آرام سکون سب کچھ چھوڑ کے دائم الحضوری قصوری دے بوئے تے آکے بیٹھے ہو بھائی تو انہوں کیڑی چیز نے بٹھایا ہے تو انہوں نیند بھی آئی ہے پر تسی جا کیوں نہیں رہے نرم گداز بستر توڑا انتظار کر رہے ہیں تسی کیوں نہیں جاندے آسان کر کے عرض کران چھوٹا جا گھر چا بچہ ہوئے نا تے ماں لے آکے کہہ دیئے شاجی انہوں دم کر دیئے انہوں نظر لگ گئی یہ نا ساؤندہ ہے تے نا سون دیندہ ہے ایدہ مطلب ایک گھر چکا ذکری بچہ ہوئے تے نا سوندہ ہے تے نا سون دیندہ ہے صوفیاء فرماتے نے عشق ذکری بچے ورگا ہی ہوتا ہے یہ بھی آ جائے تے نا سوندہ ہے نا سون دیندہ ہے راتی انہاں نیند نہ جاوے تے دنے باؤں حیرانی ہوں ان میرا دل کردہ پھر ایدہ ترجمہ پیر باہو کل کرواما تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے کہ ہاتھ نہ چکے جے مات کدھر کوئی شہید نہ ہو جائے شاجی دا ادب بھی ملحوظ ہے ورنہ میں نے سائیاں بلوان دی بڑی سونی جا سکھائی ہے اچھا بولو اج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھاں تیرے گلے نو کی ہویا آخی راتی دائم الحضوری قصوری دی بارگاہ چ گیا سا اوتھے انہاں دی شانہ بیان ہوندیاں رہیاں تے میں سبحان اللہ کہندا رہا ارباد سلطان نے فرمایا عشق مہید اگالایا اینا لگیاں کون بجھاوے وہ میں کی جانا ذات شکے دی جیڑا در در جا جھکاوے وہ نہ خود سویں
न सोवन देवे हथी सुते आया जगावे हूँ मैं कुर्बान इस इश्क थी बाहू जेड़ा बिछड़े यार मिलावे ना खुद सोमे ना खुद सोमे माशाअल्लाह ना खुद सोमे ते ना सोवन देवे हथी सुतियां यान जगावे हो मैं कुर्बान इस इश्क की बाहू जड़ा बिछड़े यार मिलावे हो। मेरे मिल्लत दे नौजवानों वली किनू कहते थे हजरत सैयद इमरान शाह साहिब वली दामत बरकातुहुल आलिया दी ज़ियारत करने वाले हो वली किनू कहते थे। क्या बात है क्या बात है। लफ्ज़ वली दे उलमा ने 18 मायने लिखे ने अहले लुगत ने 1.5 दर्जन मायने एक गुफ्तगू करिए तो अलग अलग उन्वान है। मेरा दिल करता आज मैं लफ्ज़ वली दे इको माने ते गुफ्तगू करा। अल वलियु अल अकरब वली ओ होंदा जेड़ा करीब होवे वाह वाह वली ओ होंदा जेड़ा करीब होवे। अल्लाह वली है ना इन्नमा वलियुकुमुल्लाह अल्लाहु वलियुल लज़ीना आमनू अल्लाह वली है ना एदा मतलब अल्लाह करीब है। कितना करीब है कितना करीब है वनहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद शारग दे करीब है। इन्ना रहमतल्लाहि करीबुम मिनल मुहसिनीन अल्लाह बड़ा ही करीब है बड़ा ही करीब है रहमत मुहसिनीन दे करीब है। व इदा सअलका इबादी अन्नी फइन्नी करीब हो सकता है शायद इन्ने बड़े इज्तिमा च को नौजवान उठ के खड़ा हो जाए ते आखे आखे पढ़िया लिखिया नौजवान कहे आसी साहब आप ही कहते हो अल्लाह करीब है ते शारक तू करीब है ते जी वो एडा करीब है तो उन्होंने पूछिए ना तू सुनदा भी है कि नहीं ते अल्लाह फरमांदा उदऊनी अस्तजिब लकुम मैनू जदों मेरा बंदा पुकारे मैं उदों ही सुनना ते तुसी आखोगे आसी साहब जदों है भी रब शारक दे करीब ते सुनदा भी सारियां दी है ते फिर असीं पीरां कोल की लेना आया भाई रब शारग दे करीब भी है ते सुनदा भी है फिर असी हजूर दाइमुल हजूरी कसूरी क्यों आया फिर बाबा बुल्ले शाह कोल क्यों जाने आ फिर असी चूड़ा शरीफ क्यों जाने आ फिर असी अलीपुर शरीफ क्यों जाने आ फिर इन्हां बाबियां कोल असी की लैन जाने आ जदों रब है भी शारग दे करीब है ते वली हुंदा ही होवे जेड़ा करीब होवे ते ओ सुनदा भी है फिर इत्थे की लैन आया मैं अर्ज कीती या अल्लाह गल बिल्कुल ठीक है जदों शारग दे करीब भी है ते सुनदा भी है फिर सानू पीरां कोल क्यों भेजना है अल्लाह फरमाते तैनूं वलियां कोल तो जाना ही पवेगा या अल्लाह क्यों फरमाया सुनदा मैं सारियां दियां पर मनदा मैं प्यारियां दी हाय हाय नारे तकबीर नारे रिसालत आस्तानालिया ख्वाजा दैमुल हजूरी कसूरी आस्तानालिया ख्वाजा दैमुल हजूरी कसूरी ताजदार खत्म नबूवत सुनदा मैं सारियां दियां पर मनदा मैं प्यारियां दियां एदे ते इजाजत होवे ते मिठी जी गल सुनावा उच्चा बोलो सुभान अल्लाह कसूर वाले हो जो तुसा ना बोले ते आ जेड़े लाहौर वाले ना मुबशर भट्टी ते अली अब्बास भट्टी ते दीगर सारे ना मैनूं उलामा देना है इन्हां कहना साडे कोल आउंदे हो ते नहीं सुभान अल्लाह करवा जांदे हो ते एक कसूर वाले तुहाडे कोल बोलदे ही नहीं सुभान अल्लाह पैगाम दियो कि दाता साहब दे दरबार तक आवाज जावे उच्चा बोलो सुभान अल्लाह। हजरत मुफ्ती अहमद यार खनैमी गुजराती रहमतुल्लाह अलैह एक बात लिखी तफसीर नईमी दे अंदर कि जंगे उहद दे अंदर नबी करीम दे एक सहाबी शहीद हो गए जिन्हां दा नाम है हजरत मालिक बिन सिनान रज़ियल्लाहु तआला अन्हु हजरत अबू सईद खुदरी दे वालिद ये जदों शहीद हो गए थे शाम नूं सहाबा जदों मैदान उहद चों मदीने वल आए ना ते मदीने दे बाहर आप दी एक छोटी जी बच्ची खड़ी है तियां नूं प्योआं दियां उड़ीकां वखरियां होंदियां ने सारा बेड़ा भरिया होवे ना ते बाप घर ना होवे ते तियां बेचैन हो जांदियां बाबा नहीं आए वो बच्ची मदीने दे बाहर खड़ी जेड़ा आवे उन्हें पूछे मेरे अब्बू किथे ने अचानक बच्ची ने देखा कि हजरत सैयदना उमर फारूक रज़ियल्लाहु तआला अन्हु दी सवारी आई बच्ची मुहारा पकड़ के कह लगी उमर फारूक जी मेरे बाबा किथे ने आपने पता सी अब्बू शहीद हो गए बच्ची दा दिल ना तोड़िया सिर ते शफकत दा हाथ रख के फरमान लगे बेटी मेरे पीछे उस माने गनी पे आउंदे ने उन्हां कोल पूछ ले भी बाबा किथे ने बच्ची
انتظار کر دی. عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی سواری گئی تھی. بچی محرم پکڑ کے کہنے لگی اے ذوالنورین عثمان غنی رضی اللہ تعالیٰ میرے ابو کتھے تھے؟ آپ نے پتہ سی کہ بابا شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا. شفقت ہاتھ رکھ کے فرمان لگی بیٹی میرے پیچھے مولا علی پہ آؤندے نے. انہاں کو پوچھ لوی بابا کتنے؟ مولا علی دی سواری آئی تے بچی پوچھ دی حضور میرے ابو کتنے نے؟ آپ نے فرمایا پتہ سی بابا تھے شہید ہو گئے. شفقت ہاتھ رکھیا تے فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت ابو بکر صدیق پہ آؤندے نے. انہاں کو پوچھ لوی بابا کتنے؟ بچی انتظار کر دی رہی. جدو تاجدار صداقت دی سواری آئی نا تے بچی مہارا پکڑ کے نا سواری دیاں کہنے لگی ابو بکر جی میرے بابا کتنے نے؟ نوجوانوں ابو بکر صدیق انہوں نے اسی پتہ ہے پاپا شہید ہو گئے نہیں. بچی دے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی روی نا تیرے بابا میرے پیچھے پہ آندے نے. ادھر صدیق دے لباں چوں نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے ہیں. اللہ فرمائے اسرائیل روح واپس لے جاؤ. عرض کی اللہ تیرا قانون بدل جائے گا. فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے. یار دا یار چھپانا پہ جاوے پتہ لگیا. واہ واہ یار دا یار چھوٹا نہیں پہنا چاہیے. زندہ باد یا پتہ چلیا سن دو سارے دیئے پر من دو پیارے دیئے. اجازت ہوئے تھے دیتے پہلے قرآن پڑھا تے پھر میاں محمد بخش کا کلام پڑھا. بے مرشد بندے نہ میں کدے بولیاں تے نہ میرا بولن دا جی ہے. او بولے جدہ مرشد مولا علی ہے. اور اچھا ہاتھ چاہ کے بولو اچھا سبحان اللہ. اللہ نے رجا فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنین. ادھا ترجمہ میاں محمد بخش نے جو فرمایا آپ فرما دینے سچے مرد اس صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک منیندہ ہو کہ پکی خبر آسانوں. سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ اوہو پکی خبر آسانوں. ہو سکتا ہے مفتی صاحب علامہ صاحب شاہ جی قبلہ ہو سکتا ہے کسی نوجوانوں خیال آوے آسی صاحب رب انہاں دیاں ساریاں من دے انہاں دیاں واقعی ساریاں من دے. لوگ تے کہندے نے بابے شاہی کوئی نہیں تسی کہندے ہو رب ساریاں من دے تے ایک کلیہ بہتا اوکھا بھی نہیں یہ تسی بھی کر سکتے ہو. پتہ کیویں کلیہ آسان ہے جڑا انہاں بابیاں دی سمجھ وچ آ گیا ساڈی سمجھ وچ نہیں آوندا. او کلیہ اے وے کہ اللہ فرماندا ہے بندیا جو میں کہنا او تو کری جا پھر جو تو آکھے گا او میں کرے جاؤں گا. انہاں ساری زندگی یوں ہی کیتا ہے. انہاں ساری زندگی یوں کیتا ہے جو اللہ نے آکھے. اللہ فرماندا ہے جو میں کہنا تو کری جا پھر جو تو آکھے گا او میں کری جاواں گا. من کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جائے اللہ بھی اودا ہی ہو جاندا ہے. اللہ اودا ہی ہو جاندا ہے. میری ملت دے نوجوانوں اللہ رب العزت نے بٹھانا جی انہوں بھائی ایک گل یاد رکھو میں بالکل نہیں تمہیں کہنا بہ جاؤ میں صرف انہاں کہنا کہ تماشے کھلو کے دیکھی دینے پاکاں دا ذکر بہ کے سنی دا ہے. جنہوں لگدا میں تماشا ویکھنا ہے وہ کھڑا رہے. یہ تے بڑے چنگے نے بھائی سارے بہ کے دوبارہ آکھو جی ذرا شاہ جی حضور فرما رہے دوبارہ آکھو جی تماشے کھلو کے دیکھی دینے پاکاں دا ذکر بیٹھ کے ادب نال سنی دینے. جڑا تماشا ویکھن آیا ویکھو بھلا کیڑا کیڑا تماشا ویکھن آیا ہے جڑا بہ جو سمجھو وہ پاکاں دا ذکر سنن واسطے